میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان مقرر دل نشین وکیل صحابہ جناب حضرت مولانا احمد حسن ساجد صاحب کو کہ وہ آئیں اور وہ آپ سے ہم کلام ہوں. جناب حضرت مولانا احمد حسن ساجد صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. شک نہ کر صحابت حق چار یار ہیں. شک نہ کر صحابت حق چار یار ہیں. سونے کملی والدے سونے رشتہ دار ہیں. ہمت کرو جی کو سبحان اللہ. شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں. سونے کملی والدے سونے رشتہ دار ہیں. رحماء بینکم پڑھ ذرا قرآن وچ ایک شان والیاں دے شک نہ کر ایمان وچ. رحماء بینکم پڑھ ذرا قرآن وچ ایک شان والیاں دے شک نہ کر ایمان وچ. تے مثال نال مصطفیٰ دے گئے گزار ہیں. تے مثال نال مصطفیٰ دے گئے گزار ہیں. سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں. شک نہ کر شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں. سونے کملی والدے سونے تابدار ہیں. کل صحابہ جنتی گن ساڈا اے ایمان گئے. خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے. کل صحابہ جنتی گن ساڈا اے ایمان گئے. خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے. مدنی نال ویکھو یار لیٹ وچ مزار ہے. مدنی نال ویکھو یار لیٹ وچ مزار ہے. کملی والدے سوہنے او یار ہے. شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں. سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں. اے شگرد نے آپ نے پڑھایا ہے. جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے. اے شگرد آپ دے اے شگرد صحابہ شگرد آپ نے پڑھایا ہے. جھنڈا اسلام دا دنیا پہ لہرایا ہے. دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں. کملی والدے او سونے رشتہ دار ہیں. شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں. سونے کملی والدے او سونے تابدار ہیں. مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات الحمدللہ صحابہ کرام رضوان اللہ کی علیہ مجمعین دی محبت دے اندر اہل بیت دے پیار دے اندر اور خلفائے راشدین دی محبت دے اندر اڈ دی یہ سجائی ہوئی عظیم و شان خلافت راشدہ کانفرنس جامعہ علوم عصریہ منٹ عمری
بازار فیصل آباد کے اندر فضیلت الشیخ اور محدث الاشر حضرت علامہ مولانا ارشاد الحق قصری صاحب حافظہ اللہ اور انہاں دی پوری ٹیم اللہ تعالی اس پروگرام نو اپنی رحمت نال کامیاب فرمائے اور تمام معاونین دے رزق مال جان عزت شرف دے اندر اضافہ فرمائے۔ قرآن پاک دی سورہ حجرات دی آیت نمبر 3 تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ اے ساؤنڈ والا آپریٹر بیٹھے تے دی بیس بالکل بند کر دیو، ریپیٹنگ بھی ختم کرو، سادی آواز چلاؤ، بالکل صاف آواز کرو، اے جڑی ڈبلنگ ہو رہی ہے ختم کرو، شور شرابہ ختم کرو، کلی کلی آواز دی سمجھ لگنی چاہیے۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج تے کثیر تعداد کے اندر علماء کرام تشریف فرما لے اور میرے استاد محترم حضرت مولانا صاحبزادہ برک توحیدی صاحب حافظہ اللہ، ناظم ضلع قاری محمد ارشد صاحب، محترم حافظ عبد الرحمن آزاد صاحب، دیگر علماء کرام، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں قرآن پاک دی سورہ حجرات دی آیت نمبر 3 تساں احباب دے سامنے تلاوت کیتی۔ اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ذکر فرمائے، او عظیم لوگ جنہ ہر چیز دی قربانی دے کے اپنے ایمان دا دفاع کیتے، اپنے ایمان دی حفاظت کیتی ہے اور انہاں دی ایک ایک خوبی اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر بیان فرما دیتی ہے۔ صحابہ دی عبادت ہے قرآن، صحابہ دی عبادت ذکر کرتا نظر آندے، صحابہ دی سخاوت ہے قرآن پاک صحابہ دی سخاوت بیان کرتا نظر آندے، صحابہ دا جہاد ہے قرآن پاک صحابہ دا جہاد بیان کرتا نظر آندے، صحابہ کرام دی آپس کے اندر محبت ہے قرآن پاک صحابہ دی محبت بیان کرتا نظر آندے۔ الغرض قرآن پاک دے اندر اصحاب محمد دیاں صفات موجود نے اور ایک بات ذہن نشین کر لینا، کسے بھی مکتبہ فکر نال تعلق ہے، کسے بھی مسلک نال تعلق ہے، اللہ دی قسمیں ساڈا ایمان ہے اے قرآن پاک دے 30 پارے نے، 114 سورتاں نے اور قرآن پاک دے جتنے رکوع نے، جتنے صفحات نے، جتنی آیات نے، جتنیاں زیرہ نے، جتنیاں زبرہ نے، جنیاں شدہ نے، جنیاں مدہ نے، قرآن پاک دا ایک ایک پارا سچے، قرآن پاک دا ایک ایک رکوع سچے، قرآن پاک دی ایک ایک سورت سچے، قرآن پاک دی ایک ایک آیت سچے، قرآن پاک دا ایک ایک لفظ سچے، قرآن پاک دا ایک ایک حرف سچے، قرآن پاک دی ہر زیر زبر شد مد سچے، جنہیں قرآن پاک سچے اللہ دی قسمیں ایویں اصحاب محمد دی سچے نے، کیونکہ قرآن پاک نبی پاک دے یاران دے امام دیاں گواہیاں اور انہاں دیاں صفات بیان کر رہی ہے۔ آئیے ان عظیم لوگاں دی داستان میں قرآن پاک کی روشنی کے اندر تساں احباب کے سامنے رکھنا چاہنا، بڑی محبت اللہ کا قرآن سماعت فرمانا۔ حبیب بریا جناب محمد صلی اللہ اے گوڑے چھڑو ذرا، یہ مجلس تے مسجد تے ادب دے خلاف نے، محبت نال بیٹھو اللہ والوں، آج مسجدیں آگے ہو، باہروں جلسہ مسجد دے اندر آگئے تے مسجد تے ادب نو ملحوظے خاطر رکھنا چھڑ دیو، گوڑے انشاءاللہ کتے نہیں جاتے، محبت پیار نال درود پاک پڑھنے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تو قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔
اللہ فرماندے نے او لوگ بے شک او لوگ جنہاں اپنی آوازاں میرے پیغمبر دی ذات تو نیویاں کر لیاں جنہاں اپنی آوازاں میرے پیغمبر دی آواز تو میرے پیغمبر دی ذات تو پست کر لیاں یعنی نبی پاک دا ادب کردے نے میرے پیغمبر دا احترام کردے نے کنہ دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے اصحاب دا ذکر ہو رہی ہے نبی پاک دے یاراں دا ذکر ہو رہی ہے اللہ سونیا یہ کون لوگ نے جنہاں اپنی آوازاں نبی پاک دی ذات تو نیویاں کر لیاں اللہ فرماتے نے او خوش نصیب لوگ نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمائے خوش نصیب لوگ نے دنیا دے کسے طالب علم دا امتحان لینا کوئی ماہر تجوید لیندا ہے کوئی ماہر تعلیم لیندا ہے وہ علاقے دا پڑھیا لکھیا بندہ طالب علم دا امتحان لیندے اللہ فرماتے نے نبی دے یار عظیم لوگ نے جنہاں دا امتحان بھی اساں آپ لے آئے جنہاں دا امتحان کائنات دے رب نے لے آئے اللہ سونیا امتحان دا امداد کیے فرمایا امتحن اللہ قلوبکم فرمایا سی انہاں دے دلاں دے امتحان لیے گل کیے مشیت جھوم کے کہندی ہے کائنات دے لوگوں نبی دے یاراں دیاں نمازاں لوگاں نے ویکھیاں نبی دے یاراں دے روزے لوگاں نے ویکھے نبی دے یاراں دا جہاد لوگاں نے ویکھیا نبی دے یاراں دیاں تلاوتاں عبادتاں سخاوتاں لوگاں نے ویکھیاں نبی دے یاراں دا راتاں نوں اٹھ کے تہجد پڑھنا لوگاں نے ویکھیا نبی دے یاراں دا نبی تو قربان ہونا لوگاں نے ویکھیا دل نہیں سی لوگاں نے ویکھیا تے اللہ فرماتے نے دسنا چاہندے نے کوئی کئی سال بعد اٹھ کے نبی دے یاراں دے بارے اے گل نہ کر دے کہ صحابہ نے اتوں تو کلمہ پڑھیا سی وچوں نہیں سی پڑھیا اللہ فرماتے نے اسی انہاں دے دلاں دے امتحان لیے اللہ دی قسم قرآن پاک دے کئی ایک مقامات دستے نے صحابہ دا ایمان صحابہ دا امتحان اللہ نے لے آئے تے دلاں دا لے آئے تے اللہ فرماتے نے دلاں دا ذکر کر دیا فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم اللہ فرماتے نے اسی انہاں تے راضی ہو گیا جنہیں درخت دے نیچے میرے محمد پاک دے ہاتھ بیعت کیتی اسی انہاں دے دل دی کیفیت یاد دیکھ لئی ایک اور مقام اللہ تے قرآن دا اللہ فرماتے نے والا کن اللہ کا حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم یہ تیری صحابہ تے تیرے دا ذکر ہے تیسرا مقام اللہ فرماتے نے کتب فی قلوبکم الایمان فرمائے انہاں دے دل تے سونے نے اساں انہاں دے دلاں تے آپ ایمان نو نقش کر دیتا ہے آپ ایمان نو تحریر کر دیتا ہے ایک وجہ اللہ فرماتے نے امتحن اللہ قلوبکم للتقوی اسی انہاں دے دلاں دے امتحان لیے میں اس بات تے جگہ جگہ تے کہندا پھرنا کائنات دے لوگوں کو جھوٹا بندہ جھوٹیاں روایات لیا کے صحابہ دے بارے گلاں کرنا چاہے اودیاں جھوٹیاں تاریخی روایات نہیں مننیاں قرآن پاک دیاں آیات مننیاں نے کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا جنہ دا ایمان صحابہ دا کردار قرآن بیان کرے سجا چوکے کو سبحان اللہ کوئی کاڑا کیا جانے کوئی موزی کیا جانے کوئی منکر کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت گئے میں کردار صحابہ کا اصحاب کے دوڑتے گھوڑے والا آتی زبغا کھائی گئے رب نے قسمیں پھل موری آتی کا دگا گر مومن گئے تو کری پر چار صحابہ کا
قرآن سے ثابت گئے کردار صحابہ کا تو نعرہ یہ لگا صحابہ بابا تو نعرہ یہ لگا صحابہ اوے اچھی صحابہ اچھی صحابہ انشاءاللہ اسی اپنیاں نسلاں نو سکھا کے جاواں گے اور پیغام دے کے جاواں گے صحابہ واہ واہ صحابہ واہ واہ اللہ اکبر اللہ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ اوے نہیں 5 یا 12 14 ان صحابہ چلتی ساری سب آل صحابہ محمدی رب تعالیٰ کو پیارے کر ادب اور دل میں رکھی تو پیار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار قرآن سے ثابت گئے ایک باری تسی یہ جملہ ملل پڑھ کے وکھا دیو تاکہ تہاڈا پیغام پوری دنیا تے چلا جائے اج جامعہ علوم عصریہ خلاف تے راستہ کانفرنس دے اندر جننے آن والے نے انہاں دا کیتا ہے کوئی بھنگی کیا جانے معیار صحابہ کا قرآن سے ثابت گئے کردار صحابہ کا صدقے جمع اللہ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا اسی انہاں دے دلاں دے امتحان لے آئے انہاں دے دلاں دے اندر ویکھیے تے اپنا ڈر ویکھیے تقوی ویکھیے ایک وجہ لہم مغفرۃ و اجر عظیم اگر دنیا تے رہندیاں انہاں کولوں بحثیت بشر کوئی کمی کوتاہی ہو گئی ہے اللہ فرماتے ہیں اسی انہاں نوں معاف کر دیتے ہیں تے اجر عظیم دا حقدار بھی بنا دیتا ہے اللہ اکبر اللہ صدقے جاواں اصحاب محمد دی عظمت اللہ دی قسم جتنے بھی میرے پیغمبر دے یار نے ہر صحابی عظمت والا ہے ہر صحابی شان والے ہر صحابی مقام والے جس بھی نبی پاک دے یار دا ذکر چھیڑا ہر صحابی عظمت والا نظر آندے لیکن میں سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے حوالے نال کچھ باتاں تواڈے سامنے رکھنا چاہنا اے جڑی میں آیت پڑھی ہے او دا ترجمہ تانوں سنائے صحیح بخاری دی روایت ہے میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک دی جدوں آیا مبارکہ نازل ہوئی ہے میرے پیغمبر دی عمر نبی پاک دے سامنے ایڈے پیار تے آہستہ انداز نال گل کریا کر دے میرے پیغمبر نوں پوچھنا پیندا عمر کی گل کیتی ہے اتنا ادب حضرت عمر دے دل دے اندر کون ہے عمر کائنات دے لوگو جلدی جلدی حضرت عمر دیاں 5 خوبیاں بیان کرنا چاہنا اللہ اکبر اللہ کسے بندے نو پرکھنا پے جدوں کسے بندے نو ویکھنا پے اونوں چیک کرنا پے اودہ اسلام چیک کیتا جاندے چلو چلیے حضرت عمر دا اسلام ویکھیے عمر کیسا اسلام لے کے آیا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اللہ دے سامنے ہاتھ چکے نے آپ فرماتے ہیں اللہم اعز الاسلام بعمر بن الخطاب اللہ اسلام نو عزت دینی ہے تے عمر دے دے اللہ اسلام نو طاقت دینی ہے تے عمر دے دے دوسری روایت الفاظ نے میرے پیغمبر فرماتے ہیں اللہ 2 بندیاں وچوں جڑا تینوں پسند ہے او مینوں دے دے ابو جہل دے دے یا عمر بن خطاب دے دے میرے پیغمبر دی مراد ہی نہیں عمر بن کے آئے بلکہ رب دا انتخاب بن کے آئے نے اللہ اکبر اللہ عمر آئے نے رحمت کائنات دار ارکم دے اندر موجود نے میرے پیغمبر اگے بڑے نے نبی پاک نے حضرت عمر دے سینے تے ہاتھ ماریا آپ فرماتے ہیں عمر کتوں تک لڑائیاں لڑتا رہے گا کتوں تک دوریاں رہن گیا حضرت عمر رضی اللہ کو تعالی کر دے محبوب جی دوریاں مک گئیاں نے کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو
اللہ اکبر عمر نے کلمہ پڑھیا رضی اللہ عنہ حضرات حضرت عمر دا اسلام ویکھنا غور کرنا توجہ کرنا کائنات دے لوگوں جتنے صحابہ آئے نے چل کے آئے نے عمر دا اسلام ایسا اسلام ہے عمر نو نبی پاک نے منگ کے لیے پھر عمر دے آن نال اسلام دا وقار بلند ہوئے عمر اسلام دا وقار بڑھ کے آئے عمر اسلام دی طاقت بڑھ کے آئے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو بیان کرتے ہیں عمر تے آن دی وجہ کر کے ہمیشہ اسلام نو عزت ملی دے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی بیت اللہ کے اندر نماز نہیں سی پڑھ سکتے عمر آئے نے بیت اللہ دا دروازہ کھل گئے اللہ اکبر عمر آئے توجہ کرنا عمر آئے نے صحابہ کے اندر خوشی دی لہر دوڑ گئی صحابہ راضی نے میرے پیغمبر راضی نے عمر اسلام دا جھنڈا لہران واسطے آئے عمر اسلام دی طاقت بڑھ کے آئے اللہ اکبر آئیے حضرت عمر کا اسلام تے دیکھ لیا حضرت عمر کا دین چیک کیجئے عمر کیسا دین لے کے آئے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ تواڈی توجہ سجے کھبے ہو رہی ہے مہماناں دے آن جان دا سلسلہ جاری رہنا ہے تے تسی انجی کردے رہے تے مینوں لگدا ہے تواڈا ٹائم تے میرا ٹائم انجی لنگ جانا ہے توجہ ہے ماشاءاللہ اور توجہ ہے مہمانہ دی آمد کا سلسلہ جاری رہنا ہے کیونکہ پہلی دوسری تقریر ہے مہمانہ نے آنا ہے اللہ ہر آن والے مہمان دی عزت کے اندر اضافہ فرمائے لیکن توجہ میرے ول کرنا رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا میرے پیغمبر فرماتے نے میں خواب ویکھیا خواب دے اندر مینوں کچھ لوگ دکھائے گئے انہاں دیاں قمیضاں دکھائیاں گئیاں کئیاں دیاں قمیضاں سینے تک کئیاں دیاں قمیضاں سینے تو بھی زیادہ مینوں عمر دکھائے گئے میں دیکھیا عمر نے ایڈی لمبی قمیض پہنی ہے عمر ٹرتے جاندے نے اے جم قمیض زمین تے لگ دی جاندی ہے نبی پاک دے صحابہ کہندے نے سونیو اس خواب دی تعبیر کی کیتی جے نبی پاک فرماندے نے اے دے تو مراد میرے عمر دا دین ہے اے دے تو مراد میرے عمر دا علماء بیٹھے نے میں تے طالب علم اس حدیث دا مفہوم انج کر لئیے نبی پاک دسنا چاہندے نے میرا عمر سر دے والاں تو لے کے پیراں دے ناخنا تک سارے دا سارا دین دے وچ دین نال پیار کرن والا دین نال محبت کرن والا آئیے حضرت عمر دا ایمان چیک کریے حضرت عبداللہ بن شام رضی اللہ عنہ کو بیان کردے نے ایک دن نبی پاک نے حضرت عمر دے ہاتھ دے اندر ہاتھ پائے آپ بازار دے اندر چل دے جا رہے چل دیاں حضرت عمر دی محبت دوست دے اندر ایمان حرارت دے اندر عرضاں کر دے محبوب جی تواڈے نال بڑا پیار کرنا تواڈے نال بڑی محبت کرنا عمر کتنا کو پیار کرنا کتنی کو محبت کرنا سونیو سارے جان تو ود کے تواڈے نال پیار کرنا وا بس اپنی جان تو ود کے پیار نہیں کردا میرے پیغمبر فرماتے ہیں لا والذی نفسی بیدہ عمر مینوں قسم ہے اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے انی دیر تک تو کامل مومن نہیں ہو سکتا جنی دیر تک میرے نال اپنی جان تو ود کے پیار نہیں کر لیندا ہر منٹ عمری بازار دے اندر آن والے فیصلہ بادی ہو جان دا مسئلہ سی حضرت عمر نے یہ نہیں کیا محبوب جی میرا خط چھڈو میں اپنے بیٹے نال مشورہ کر لواں میں اپنی بیوی نال مشورہ کر لواں میں اپنے گھر والے نال مشورہ کر لاں کیونکہ مسئلہ جاندا ہے نا میرے پیغمبر دے ہاتھ دے اندر ہاتھ اوتھے ہی عمر بول کر کے کہندے نے سونیو اج تو بعد سارے جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا اپنی جان تو ود کے بھی تواڈے نال پیار کراں گا صدقے جاواں میرے پیغمبر نے سنیا نا تے آپ فرماندے نے الان یا عمر الان یا عمر عمر ہن چاچائی محبت دی ہن متا آئے پیار دا اینو ایمان کہندے نے کائنات دے لوگو اسلام ویکھیے تے عمر دا اللہ دین ویکھیے تے عمر دا اللہ اور کائنات دے لوگو ایمان ویکھیے تے عمر دا اللہ تے علم ویکھیے تے عمر دا اللہ میرے پیغمبر نے صلوات و سلام فرماندے نے
میں ویکھیا خواب دے اندر مینوں دودھ والا پیالہ پیش کیتا گیا، میں نوش کیتا ہے تے پین تو بعد نبی پاک فرماندے نے دودھ والا پیالہ میں عمر نوں دے دتا ہے۔ حضرات طالب علم ایک گل کرنا چاہنا، میں ایک حدیث پڑھی جس استاد کولوں میں اودا حوالہ دینا، میرے فلاں استاد مثلا میں سنن نسائی حضرت صاحب دادا برکت توحیدی صاحب حافظہ اللہ انہاں کولوں پڑھی، میں کیا میری سند حضرت برکت توحیدی صاحب تو مل گئی ہے۔ اللہ جن نے حضرت حافظ مسعود عالم صاحب کو حدیث پڑھی وہ اپنی سند بیان کر دے، جڑا حضرت علوی صاحب کو پڑھے وہ اپنی سند بیان کر دے، جڑا حضرت چھتوی صاحب کو پڑھے وہ اپنی سند بیان کر دے، جڑا حضرت نور پوری صاحب کو پڑھے وہ اپنی سند بیان کر دے، جڑا حضرت وزیر آبادی کو پڑھے وہ اپنی سند بیان کر دے۔ عمر دی عزت ویکھنا، عمر دا دین ویکھنا، عمر دا علم ویکھنا، میرے پیغمبر فرماندے نے دودھ والا پیالہ میں عمر نوں دے دتا ہے۔ صحابہ کہندے نے محبوب جی ایدی تعبیر کی ہے؟ میرے پیغمبر فرماندے نے اے دے تو مراد میرے عمر دا علم ہے، اے دے تو مراد میرے عمر دا اور میرے عمر دا علم ہے۔ اللہ کو اکبر ایویں نہیں ہے فقیر جگہ جگہ تے کہندا پھردا اوے میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر کا بولدا تے پڑھدا قرآن عمر دے نام تو تے کمبدا شیطان عمر دے نام تو تے کمبدا شیطان کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر۔ اور صحابہ تے نوکر غلام بیٹھے گئے، بڑا بڑا جملہ پڑھ لگا تہاڈی بیداری دا ثبوت چاہیے، اگر گل سچ ہے تے تمہیں ہاتھ لہرا کے محبت دا ثبوت دینے۔ عمر تے سسرے نبیاں تے نبی دا عمر دماد سونے علی دا عمر تے سسرے نبیاں تے نبی دا عمر دماد سونے علی دا عرفت آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر۔ اور داخل اسلام وچ عمر جدو ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے، ادوں دا روندا اج بھی روندا نظر آندا ہے، کیوں بھی نظر آندا ہے کہ نہیں؟ داخل اسلام وچ عمر جدو ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے، مکے وچ اس دن کفر بھی رویا ہے۔ کفر نو پائی تو لگام عمر مرشد میرا تے امام عمر میرے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا فضیلت الشیخ حضرت شیخ قاری صہیب احمد میر محمدی حافظہ اللہ اور فضیلت الشیخ حضرت شیخ حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ اور حضرت شیخ حافظ محمد شریف صاحب حافظہ اللہ دیگر علماء کرام شیوخ تشریف لائے، اللہ شیوخ دا آنا مبارک فرمائے، اللہ شیوخ دی علم دے اندر عمر دے اندر زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ بڑے آگے نے میں اپنی بات ایتھے ختم کرنا، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔